کیا بات۔ سارے بیلی مطلب تائیں نہیں ہوندے ملک مضاعف۔ ایہہ ملک دے غلط خیال ہن، کھادے رل کے صرف گرانہہ دی لج نوں۔ آہا۔ حاجی محمد علی، واہ۔ کھادے رل کے صرف گرانہہ دی لج نوں۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ ویہندے نسلی 100 100 سال۔ واہ، واہ، واہ ڈاکٹر صاحب، واہ۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ زندہ باد۔ سارا پارک، مسجد، گھر، او مین گیٹ، انڈیا مارکیٹ لے۔ تیری سک ساڈے دل وچوں جاندی نہیں، تیرے عقل اچ گل کیوں آندی نہیں؟ میرا ڈھول شریک شریک ہوندے۔ میں صدقے، میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم جی، جیوندے وسدے رہو۔ ایس ٹائم میں ضلع اوکاڑہ، تحصیل رینالہ خرد، اڈا چوچک روڈ دے اتے گلشن کبریٰ ہاؤسنگ سکیم بنی ہے۔ ایس ٹائم میں اوتھے بیٹھا ہاں۔ ویڈیو دی راہیں تسی ویکھیا ہوسی، ساڈے علاقے دے وچ ایڈی کو وڈی سکیم سوسائٹی نہیں بنی۔ ایہدے وچ مسجد، سیوریج، کھلیاں پکیاں سڑکاں، درسگاہ، مارکیٹاں، ایہہ ساریاں سہولتاں ایہدے وچ موجود ہے۔ تے اج ساریاں توں بینک تک دی سہولت موجود ہے۔ اج ساریاں توں وڈا جیہڑا مسئلہ ہے نا ساڈا، اوہ روٹی، کپڑا، مکان ہے۔ اینے کو پیسے لوکی ایتھے لے کے آندے نے تے سوکھیاں قسطاں، روک پیسے دے کے تے اوہناں نوں پلاٹ لبھ جاندا ہے، اوہ آودا گھر بنا کے سر لکا پاندے نے۔ ایتھوں دے جیہڑے مالک، جنہاں نے اس علاقے نوں، لوکاں نوں سہولت دتی، شیخ حامد سہیل، اوہناں دا وڈا پن ہے جی، رانا علی صاحب، اوہ ایس ٹائم میرے کول بیٹھے نے جی۔ محمد علی چوہان صاحب، ملک ریاض صاحب، بھائی رمضان صاحب، ملک فیض اللہ صاحب، ظفر اقبال، جناب دا کی تعارف؟ جی، خادم۔ خادم حسین جی، مزید صاحب، ایہہ سارے بھائی۔ اج دی ساڈی جیہڑی بیٹھک ہے نا جی، ایہنوں چار چن لاون واسطے سوشل میڈیا دے وچ تسی اک وڈا ناں سنیا ہوسی، پنجابی ساڈی ماں بولی مٹھی آواز، دبنگ آواز دے مالک ڈاکٹر ظفر اقبال چدھڑ۔ اوہ جیہڑی گل میں کیتی ہے بھئی تیری سک ساڈے دل وچوں جاندی نہیں، اوہ ایہناں دی سک دی گل کیتی ہے۔ ساڈا دل ہوندا ہے کہ ساڈی ہر ویڈیو ڈاکٹر ظفر اقبال چدھڑ نال بنے۔ ایہناں کول پنجابی دے من من دے دوہڑے۔ اوہ دوہڑے نہیں نے، اوہ اک سنیہا ہے، اک اکھان ہے، جے کسے دے کم آ جاوے۔ ایہناں دا پیار ہے، ایہناں نے اج سانوں ٹائم دتا۔ رانا علی صاحب، ایہناں نے موقع دتا سانوں آودے کول بہن دا۔ ڈاکٹر ظفر اقبال چدھڑ صاحب، بھجو۔ علی بھائی، ملک ریاض، میں اس محفل دا آغاز دو شعر توں کراں گا۔ کس قدر مہنگی پڑی محبت کی یہ آرزو۔ آہا، واہ جی واہ، واہ جی واہ۔ کس قدر مہنگی پڑی محبت کی یہ آرزو، شہ رگوں کا خون بہہ کر ایڑیوں تک آ گیا۔ ملک ریاض، ہے میری تباہی میں درختوں کی بھی سازش، آہا۔ وگرنہ یہ اجڑ جانے کا موسم تو نہیں تھا۔ واہ جی واہ۔ اک بار دیکھ کے کیوں پھیر لیں نظریں، انساں تھا، اخبار کا کالم تو نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ علی بھائی، بیلی بے شک درد غریب ہوون، صاحب توقیر تاں ہوون۔ آہا، واہ جی واہ۔ نہ ہوون ٹیکاں دیون جوگے، حاجی محمد علی، ہمدرد مشیر تاں ہوون۔ واہ جی واہ، واہ واہ۔ مڑ مکر نہ ونجن دوپہر لا کے، واہ جی واہ۔ دیگر دی دیر تاں ہوون۔ آہا۔ ملک فیض اللہ آہندا، باقی جیہو جیہے ہوون کوئی ڈر نہیں، پر قائم ضمیر تاں ہوون۔ واہ جی واہ، کیا بات، کیا بات۔ مینوں بے شک درد پہاڑ چوا، دل ہول توں دھڑکنا کیوں اے؟ منزل تائیں ثابت قدم رہساں، راہ کمبنا تھڑکنا کیوں؟ ہائے ہائے۔ واہ واہ۔ شفقت باری، چائی وساں کنج کے بار تیرا، واہ واہ۔ کہیں پاسے لڑکنا کیوں اے؟ ہائے۔ او مینوں گٹیے سبق وفا دا ملیا، جیویں کھوہ پیا پھڑکنا پیار۔ اوئے ہوئے، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ ڈاکٹر صاحب، واہ۔ تینوں ڈکدے یار اسیں آسے۔ واہ جی واہ۔ تینوں ڈکدے یار اسیں آسے، تیری سنگت دے جوہر دے آسے۔ سٹ گھتے ای مگر بے لوڑیاں دے، او تیری سہہ جیہی لوڑدے آسے۔ آہا ہا، واہ واہ، واہ ڈاکٹر صاحب۔ ادھرا اچا جھڑکاں نال ہٹایا ای، تیرے نوکر توڑدے آسے۔ واہ جی واہ۔ تیتھوں ہوئی نہیں سیاپ خدا دی سونہہ، بندے درد کروڑدے۔ اوئے ہوئے، واہ ڈاکٹر صاحب، واہ۔ اگ بال کے سیکے آں، بوہا بند کر لیا ای، میرا سفر تے لیکے آں۔ واہ واہ، واہ واہ۔ واہ جی واہ۔ حاجی محمد صاحب، ہتھ دو انہاں دی ونڈ کردا پیا۔ ساری زندگی اک ہتھ کھاڈی تے، دوآ پیر توں چایا ای کوئی نہیں۔ ساری زندگی اک ہتھ کھاڈی تے، آہا، دوآ پیر توں چایا ای کوئی نہیں۔ پر کافر دل دا آدمی آئیں، او تینوں ترس تاں آیا۔ اوئے ہوئے، واہ واہ، واہ واہ۔ تیری نفی۔ دوبارہ۔ ملک ریاض دی فرمائش ہے کہ سٹیپ دوبارہ۔ واہ، واہ، واہ۔ لے بھئی ساری زندگی اک ہتھ کھاڈی تے، واہ جی۔ شفقت باری، میں صدقے میں واری۔ ساری زندگی اک ہتھ کھاڈی تے، ہاں، دوآ پیر توں چایا ای کوئی نہیں۔ پر کافر دل دا آدمی آئیں، تینوں ترس تاں آیا۔ اوئے ہوئے۔ تیری نفی زلفی گزری اے۔ واہ جی واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تاں مول کھڑایا ای کوئی نہیں۔ تینوں کیہڑی قدر بلکدی اے۔ ہائے ہائے۔ توں جو سجن بنایا ای۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ ڈاکٹر صاحب واہ۔ رات دے 2:15 the time ہے، دل دے توں مجبور ہو کے، دل اک بڑی کوئی نا اوکھی جیہی شے، تکڑی جیہی شے، اوہ تاں دے وج جا۔ تے دل نوں مخاطب ہو کے آہندا ہے بھئی جے نہ سردا، دو حرفی گل ہے۔ ملک فیض اللہ، دل نوں مخاطب ہو کے آہندا بھئی جے نہ سردا، دو حرفی گل ہے۔ جیویں آؤندا ای اونجے ہو ونج۔ آہندا ہوندی جتھوں تائیں جان سیان سنیوے، سارے لگدے لیندے۔ ہاں ہاں، واہ ڈاکٹر صاحب، واہ۔ آہندا اک راہ ای غیرت مندیاں دا، بھئی تکڑے ہو جائیے۔ اک راہ ای غیرت مندیاں دا، یا تاں سارے ہی دونے دو ونج۔ واہ واہ۔ او پچھوں بجیاں سانگے نہیں بندے، توں آ بندہ بن، تاج کھڑو۔ واہ۔ واہ جی واہ، ڈاکٹر صاحب، واہ۔ واہ واہ۔ تے بھئی چنگے لگدے لوڑ دی شے ہوندن، سکھ بھرم وی بیلیاں نال ہن۔ واہ جی واہ۔ مکے ہوئے مشتاق مصیبتاں دے، کدے پوندے پکر کنگال۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ کیا بات۔ سارے بیلی مطلب تائیں نہیں ہوندے ملک مضاعف۔ ایہہ ملک دے غلط خیال ہن، کھادے رل کے صرف گرانہہ دی لج نوں۔ آہا۔ حاجی محمد علی، واہ۔ کھادے رل کے صرف گرانہہ دی لج نوں۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ ابے دے نسلی سو سو سال۔ واہ واہ، واہ ڈاکٹر صاحب، واہ۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ زندہ باد۔ ملک فیض اللہ وی تھوڑا جیہا تنگ کیتا ہے تے علی بھائی وی بیٹھن بھئی کہ الطاف بھروان دے تنے دوہڑے آ جاون جیہڑے پورے من من۔ واہ واہ۔ الطاف بھروان آکھیا ملک فیض اللہ کہ کردار دی فصل دا کن گھٹیا، کردار دی فصل دا کن گھٹیا، واہ۔ گئیاں بر بختاں دیاں سٹیاں۔ واہ۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، ہاں، میرے ساہویں نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیے چ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں۔ کیا بات۔ آہندا بھئی اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چپ بول نہ سکے۔ الطاف عزت کھڑا بندہ ہے، جیہڑا روز وسیب نوں ٹھگے۔ کیا بات۔ ملک فیض اللہ، ہووے کوڑ تے بیلیا مڑ سمجھیں، اساں دھپ تے کیتن بگے۔ کھوہ لیندا ای رزق بھراواں توں، او شالا نیچ نوں بخت نہ لگے۔ میرا رب الطاف ہے قادر مطلق، ملک ریاض۔ میرا رب الطاف ہے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے، کدے پیر تے لیکھا کر لیندا ہے، کدے حشر دے کارے دے چھڈدا ہے۔ زر مال زمین تے بنگلیاں دے، بھاویں ترکے سارے دے چھڈدا ہے، بنے کھیڈ جدن سرداری دی، اوہدا پتر نقارے دے چھڈدا ہے۔ دوبارہ سائیں۔ ملک ریاض آہندا ہے بھئی دوبارہ زور لا اک وار۔ میرا رب الطاف ہے قادر مطلق، ہاں، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ کیا بات۔ کدے پیر تے لیکھا کر لیندا ہے، کدے حشر دے کارے دے۔ کیا بات۔ واہ جی واہ۔ زر مال زمین تے بنگلیاں دے، بھاویں ترکے سارے دے چھڈدا ہے، ملک فیض اللہ، تے بنے کھیڈ جدن سرداری دی، اوہدا پتر نکارے دے چھڈدا۔ لے بھئی بیلیو، رب راکھا، سانجھ تہاڈی ساڈی، اگ شریکاں نوں۔ سارے دوہڑیاں دا ایہہ مل اے۔ ہاں، اگ شریکاں۔ ہن ملک۔